بسم اللہ الرحمن الرحیم اشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین البتہ تحقیق احسان کیتا ہے اللہ پاک نے اوپر مومناں دے کہ انہاں دے وچوں ہی اپنا آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے وچ بھیج دیتا ہے اودیاں صفتاں کی نے میرا محبوب پیغمبر انہاں نوں قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سناندا ہے تے بتاں دی نجاست کولوں انہاں نوں پاک کردا ہے تزکیہ نفس کردا ہے تے کتاب و حکمت دے درس دیندا ہے میرے محبوب دے آن تو پہلا اے شریعن گمرائی دے اندر سن ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین
امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اج دا 3 مارچ 2007 دا خطبہ جمعہ اے اندر سورہ آل عمران وچوں چوتھے پارے دی ایک آیت مبارکہ تواڈے سامنے پڑھیے. اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے. آ جڑا مہینہ ہے نا چند دے لحاظ نال اینو کہندے نے ربیع الاول دا مہینہ. ربیع الاول اے او ماہ مبارک ہے جس مہینے سے اللہ سبحانہ نے اپنا آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے بھیجے اور نال نال قرآن نے وضاحتاں کیتیاں نے کہ میرے محبوب دی آمد تو پہلا لوگ سریعن گمراہی چ سن. ہدایت اتے کوئی بھی آدمی نہیں سی. یہودی سن او جناب عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا تسلیم کرتے سی. عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا تسلیم کرتے سی. مکے دے مشرک جڑے اپنے آپ دین ابراہیمی تے کہلان والے حق دے اتے کہلوان والے وہ سمجھتے سن کہ ملائکہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے. شرک دے اڈے کھلے ہوئے جگہ جگہ تے زنا دے اڈے کھلے ہوئے. بے حیائی عام سی. جڑے لوگ اپنیاں جمدیاں بیٹیاں نو ٹوئے کھٹ کے دفن کر دیندے سی نا لوگ سمجھتے سی انہاں ورگے خاندانی بندے ہی کوئی نہیں. باپ نے مر جانا پتر نے ستیلی ماں نال نکاح کر لینا. کئی کئی بیویاں ایک ایک بندے دے نکاح 10 بیویاں ایک بندے دے نکاح. اور اگر کسی عورت دا خامد مر جانا نا تے سمجھا جاتا سی اے بی بی منحوس ہے. او دے کولوں لوگ کنارہ کش ہو جاندے سی. بلکہ سیرت نگار نے لکھیا ہے ایک ایک بی بی ایک ایک وقت کئی کئی بندے نال نکاح کر چھڑدی سی. بغیرتی دا یہ حال سی کہ لوکاں نے نا اپنے دروازیاں تے خاص قسم دے جھنڈے نصب کیتے ہوندے سی جدا مانا یہ ہوندا سی کہ ادھر چکلا کھلیا اے بغیرتاں دا گھر ہے جڑا مرضی آئے جو مرضی کر کے چلا جائے. جدو بچہ پیدا ہونا اے بی بی جنوں مرضی سد کے جدے نامے مرضی مر دے. اللہ پاک فرماندے نے جدو دنیا دے اندر ایسے حالات سن ہر پاسے ظلم ہی ظلم سی. زیادتیاں ہی زیادتیاں. مسافرانو لوگ لٹ کے کھا جاندے سی. غریباں دا پرسانے حال کوئی نہیں سی. بتاں دی پرستش ہوندی سی. اللہ پاک فرماندے نے لقد من اللہ علی المؤمنین. اساں پھر اپنے مومن بندیاں تے بڑا بڑا احسان کیتا. اللہ سونے احسان تا تیرے بڑے نے انعام تا تیرے بڑے نے. اتنے انعام نے قرآن کہندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. میرے بندے ہو میرے تواڈے تے ان انعام نے گن لگ پوتے تسی گن ہی نہیں سکدے. کہ جی کنے انعام نے
ہاتھ اللہ دی نعمت ہے کہ نہیں؟ زبان نعمت، جے تینوں قدر نہیں تے کسے گونگے کولو پوچھ. اکھاں نعمت، جے قدر نہیں کسے نابینے کولو پوچھ. دماغ نعمت، جے تینوں سمجھ نہیں آندی کسے پاگل کولو پوچھ لے. اللہ پاک نے دند دے چھڈے نے، زبان دے چھڈیے، ہونٹ دے چھڈے نے، دل دے چھڈے، گردے دے چھڈ. کیوں جی کڈیاں نعمتاں نے. میں نے ایک بندہ دسن لگا، ایک امیر آدمی دا نا جگر خراب ہو گیا، جگر. وہ باہر گیا 1 کروڑ روپیہ لا کے تے جگر تبدیل کروا کے لیا. 1 کروڑ روپیہ ایتھے آ جا مر گیا. کیوں جی اللہ دی نعمت ہے کہ نہیں؟ اللہ انہاں نعمتاں دا شکریہ ادا کرن دی توفیق دے دے. سچے دل نال بندہ ایک بار ہی کہہ دے نا الحمدللہ الحمدللہ، کہہ تے بندہ سکدا ہے نا. تسی بھلا کہو کہہ سکتے ہو؟ اے ایڈا بڑا کلمہ ہے کہ ایک بار کہن نال لکھاں نعمتاں دا شکرانہ ادا ہو جاتا ہے. تے جے کہہ دئیے سبحان اللہ، بھلا کہہ لو تسی. علامہ منذری نے ترغیب سے کروایت لے آندی، ایک بار کہن نال اللہ لاکھ نیکی عطا فرما دیندے. ادھر تو موجاں ہی بڑیاں نے. کڈی وڈی نعمت، ہاتھ نعمت، پیر نعمت، زبان نعمت، ہونٹ نعمت، دند نعمت، دماغ نعمت، دل نعمت، جگر نعمت، گردے نعمت. لیکن ساریا نعمتاں دا احسان نہیں جتلایا. احسان جتلایا تے صرف ایک ہی جتلایا، وہ کیڑا؟ لقد من اللہ علی المؤمنین. احسان میرا اے کہ تینوں محمدی بنا دیتا ہے، تینوں یہودی نہیں بنایا، عیسائی نہیں بنایا، تینوں محمدی بنایا. جدی امت آن لی کتے موسیٰ نبی پہ دعا منگدا ہے، کتے عیسیٰ نبی پہ ترلے لیندا ہے، کتے ابراہیم پیغمبر دعاواں پہ کردا ہے، انبیاء بشارتاں پہ دیندے نے. اکو احسان لقد من اللہ علی المؤمنین. میرے نبی اجے دنیا تے آئے نہیں، میرے پیغمبر اجے دنیا تے آئے نہیں. لوکی آئے تے سیرت دا آغاز پھر ہویا، لوکی دنیا تے آئے سیرت دا آغاز ہویا. میرے نبی اجیال میں رواج نے تے پیغمبر دی سیرت دے چرچے اوتھے ہی شروع. دو جلسے کروائے رب نے، 2 جلسے تے ثابت کی تک. ایک جلسے چ سارا جہان سدیا، سارا جہان، بابا جی تو لے کے سارے، بڑے ان پڑھ تے نیک تے برے، نبی تے ولی، ایک جلسے سارے. تے آخیا کی الستو بربکم، الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ سارے کہنے لگے بلا یا اللہ اقرار کرنے کہ تو ساڈا رب ہے. اے منیا اوتھے منوا لیا سی. اگلے نے عالم رواج کلیا ہی تائیں پہلا منوایا تے دوجا جلسہ. اے اللہ پاک نے صرف نبیاں دی کانفرنس بلائی. نبیاں نو اللہ پاک فرماندے نے اے میرے انبیاء سن لو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ
وَلَتَنْصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ آدم تو لے کے عیسیٰ تک جننے سچے نبی سن سارے موجود، سچے نبی، جھوٹے نہیں، مرزا کانا نہیں ہوتے، سچے۔ اللہ نے تسی دنیا تے جانا ہے، میں تانوں نبوتاں دے تاج دینے نے، یا اللہ پھر ساڈے واسطے آرڈر کیے۔ گل ذرا دھیان نال سن لیا جے، اللہ دے نے ثم جاءکم، تسی دنیا تے ہوو، تواڈے ہوندیاں میرا خاص نبی آ جائے، میرا محمد آ جائے صلی اللہ علیہ وسلم، ساڈے واسطے اللہ سونے آرڈر کیے۔ اللہ فرماندے نے تساں پھر شریعت نہ اپنی چلانا، تسی بھی ہو وہ بھی آ جائے، تساں پھر شریعت نہ اپنی چلانا، تساں سارے آئیں پاسے ہو جانا، نبوت دا لا کے تاج شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا۔ متا اس ویلے اصرار کر لو، پکیاں پہ پکوان دیا رہا، پکیاں اقرار تم من دیو، اللہ نبی اقرار تم، یہ تو گل وارا کھان دی، سارے آدھے اقرارنا، وہ سونا آوے ہی آوے، اسی انہیں مننے ہیں، اللہ نے جے نام مننے ہو جائے تو پھر متا گدی تا بڑی مشکل ہے نا چھڑنی، اور کرسی چھڑنی بڑی اوکھی، جڑا ترخانہ دی کرسی بڑی تے پہ جائے، جب تک انہوں پھائے نہ لیا جائے اور ہی جان چھڑتا تے نبوت دی گدی تے پھر بڑی بڑی گدی۔ کہ جی مشرف کرسی چھڑتا ہے، سارے نے چھڑ دے والا نہیں چھڑتا تواڈے پیو دی، یہ چھڑنے بھی انہیں کوئی نہیں، اوویں ہی چھڑے گا جویں لوکی جویں اگے چھڑوا دے رہے، جویں رب چھڑوایا ہے نا اوویں چھڑ دے لوگ، ایویں نہیں چھڑ۔ اللہ دے نے متا اس ویلے اصرار کر لو، متا آدم تو آکے میں سارے دا پیو ہاں، نو آکے میں نجیب اللہ ہاں، ابراہیم آکے میں خلیل اللہ ہاں، موسیٰ آکے میں کلیم اللہ ہاں، عیسیٰ آکے میں ذبیح اللہ ہاں۔ اللہ دے نے متا اس ویلے اصرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، جب تک نہ مینوں اے وعدہ دو گے، جب تک نہ مینوں اے وعدہ دو گے، تب تک نہ میں تھو نبوت لو گے۔ جی اتھے کوئی گل کرنی جے انہیں کر لو، جے اتھے تسی کوئی گل کیتی میرے محبوب دی آمد تے، جے تساں کوئی گل کیتی اللہ دے نے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، جے اتھے کوئی گل کیتی تے میں نبیاں دی لسٹ وچوں نہ خارج کر دیاں گا۔ اینو آخ دے مقام محمد، اینو آخ دے مقام محمد، تو کی جان نائے شان محمد۔ نبی آندے رہ، ڈیوٹیاں دیندے رہ، بڑا لمبا عرصہ گزر گیا، نبی آیا کوئی نہیں، 650 سال دا عرصہ بیت گیا، سیدھا راہ کسی نو لبدا کوئی نہیں۔ عیسائی نے انہاں کول بھی سیدھا راہ کوئی نہیں، یہودیاں کول بھی کوئی نہیں، مکے دیاں مشرکاں کول بھی کوئی نہیں، لوگ متلاشی نے لبدے پھردے نے۔ او آخری نبی جدیاں صفتاں نال
ترات بھری پئی ہے، جدیاں شاناں نال انجیل بھری پئی ہے، او کدوں کو آنا ہے؟ لوگ بھج دوڑ کے مکے مدینے دا رخ کر رہے نے، او نبی پیدا ہونا ہے، مکے پیدا ہونا ہے، او دی ہجرت گاہ مدینہ طیبہ ہے، او نبی دی آمد ہے۔ اللہ اکبر اللہ، میرے محبوب دی آمد تو پہلا اللہ پاک نے ایک اور بڑی وڈی نشانی وکھا کے مکے دی شان اجاگر کر دیتی، اپنے بیت اللہ دی شان دے جناب تما پا دتیاں، تاکہ جڑا نبی آئے جویں گھر اچا ہے، جڑا نبی آنا ہے او بھی اچا ہے، کیویں تما پائیاں۔ ابرا بے ایمان یمن چ ایک گورنر یمن دا بادشاہ ابرا بے ایمان، انہیں ویکھیا لوگ یمن چوں مکے جاندے نے کعبۃ اللہ دی حج کرن لئی، انہیں اوتھے سنا نامی شہر چ ایک گرجا تعمیر کر دتا، کلیسا بنا دیتا، اعلان کر دیتا، کہندا لوگو مکے نہ جایا جے، بیت اللہ دیاں سادیاں اٹاں نے، سادے پتھر لگے نے، مکے نہ جایا جے، میں کلیسا بنا دیتا ہے، گرجا بنا دیتا ہے، ایتھے حج کر لیا کریا جے، ایدا ہی طواف کر لیا کریا جے۔ او جڑا مکے والے سن ہیں تے نام نہاد مسلمان، انہاں نوں غصہ آیا، ایک بندہ گیا اونے دے گرجے چ گندگی مل دیتی، اینو غصہ چڑھ گیا، انہیں 60,000 دی فوج لئی کہندا ہے میں کعبۃ اللہ نو جا کے جڑاں تو کھیڑ کے رکھ دیواں گا۔ 60,000 دا لشکر نال ہاتھی لے لے، بدماشی نے اب بش دا چاچا لگدا سی، وہ بھی چوڑا بے ایمان تے اے بھی چوڑا، انہاں دی کڑیاں ملدیاں نے نا، ڈاکے ماردا ہویا، لٹاں لٹدا ہویا، حاجیاں نو پتہ ہے مینا تے مزدلفے دے درمیان ایک وادی ہے، اس وادی دا نام ہے وادی محصر یا محسب، موٹا لکھیا ہوتا وادی محسب۔ کائنات دے سردار نبی نے فرمایا حج کرن والے ہو اتھوں لنگو تے چھتی لنگ جایا کرو، رب کو معافیاں منگ دے لنگ جایا کرو۔ ابرے دی قوم اتے، ابرے دی فوج اتے اجے بھی غضب الہی آ رہے ہیں، ایتھے لیا کے ڈیرے ڈال دیتے، مکے والیاں دے اونٹ پکڑ لے، مکے پیغام بھیجیا، اوے مکے والے ہو لڑنا جے تے لڑ لو، میں تاں کعبۃ اللہ دی اتنا لٹ بجان لی آیا۔ مکے والے بزدل مشرک سن، ڈرپوک نکل گئے، پہاڑیاں تے چڑھ گئے، آندے نے اسی تے لڑن جوگے کوئی نہیں۔ نبی پاک دے دادا جی سردار عبد المطلب اے دے بھی 200 اونٹ اس بے ایمان نے پکڑ لے، سردار عبد المطلب گئے، بڑی باروب شخصیت سی، باروب سی، بڑا روب پیا۔ آنا سردار جی کیویں آئے ہو؟ انہیں سمجھا بھی شاید مسترلا کرنا ہے کہ بیت اللہ نو پوچھنا آخی ساڈا گھر ہے، اللہ دا گھر ہے، اسی یہ نظرانے کھانے ہیں، طواف تو کرنے ہیں، حج کرنے ہیں، تو انہوں پوچھنا آخی۔ ابرے دا مقصد ہے اسی بھی شاید میری محنت کرنا ہے، ترلا لینا ہے۔ ابرا آندا سردار جی کیویں آئے ہو؟ جی میرے 200 اونٹ تہاڈی فوج نے پکڑ لین، چھڈان آیا۔ ابرا آندا واہ جدے نام دے چڑھاوے کھاندے ہو، میں دی اٹ بجان لی آیا، تینوں اللہ دے گھر دی فکر ہی کوئی نہیں، تے اپنے اونٹاں دی فکر پی گئی۔ تے سردار عبد المطلب سیاح بڑا بندہ سی، بڑا کعبۃ اللہ دا متولی سی، تے پتہ کی آندا اج کر کے بیت اللہ والے اشارہ کر کے نا آندے نے اس گھر دا ہے خود مالک مولا۔ انہاں مسجد دا مالک کون ہے؟ کئی بندے تے اپنی جگیر ہی سمجھتے ہیں نا، کئیاں دے کھانے خراب ہو گئے نے، کئیاں دے ہو جان گے۔
اللہ نے گھراں نوں اجاڑیا ہے نا، کئیاں دے کھانے خراب ہوئے نے تے کئیاں دے ہون گے انشاءاللہ۔ ایک گھر سے رب دے نے نا، کئیاں نوں اللہ دے گھراں چ رونق چنگی نہیں لگدی، وہ سدوں بے ایمان سوچتے ہیں، بے آبادی دا سوچتے ہیں۔ تے سردار عبد المطلب کی آندے نے اس گھر دا ہے خود مالک مولا، تے حافظ ناصر سوئی، کر جانے کر والا جانے، ساڈا دخل نہ کوئی، میرے شتر منگا دیو مینوں، میرے اونٹ منگوا دیو مینوں، آخر سخن سنایا رب دے گھر دی کراں حفاظت، اے میں نہیں او ذمہ چایا، اے کر اللہ دا حرمت والا، اے کر اللہ دا حرمت والا، ابراہیم دا نالے، او چاہے تساں ہٹائے چاہے ٹاون دے کر گالے، اونٹاں دا مالک میں ہاں، اس گھر دا مالک اللہ، اونوں لوڑ ہوئی تے اپنے گھر نوں آپ ہی بچا لوے گا۔ اونٹ لے کے واپس آ گئے، آ کے کعبۃ اللہ دی دلیل پڑھ لی، دعا کرو اللہ سارے نوں موقع نصیب فرمائے۔ اللہ جاندا بیت اللہ دی دلیل پڑھ لیے نا تے سینہ بیت اللہ دے سینے نال لگ جاندا ہے تے مومن بندے نوں ٹھنڈ پی جاندی، بے ایمان نوں نہیں، کافر نوں نہیں، مومن نوں بیت اللہ نوں ویکھیا سکون ہوندا ہے، ان دا ایمان وددا ہے، مومن تے خدا دی رحمت اتر دی، بلکہ مومن انج ہو جاندا جویں ماں دے پیٹ چوں اج آیا۔ کوئی بیت اللہ معمولی جگہ تے نہیں نا، وہ تے بیت اللہ ہوئے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکن وہدی للعالمین، سب تو پہلا گھر ہی اللہ نے بیت اللہ تو شروع کیتا ہے، مبارکن ہے بھی برکتاں والا، کہ اللہ فرماندے نے من دخلہ کان آمنا، من دخلہ کان آمنا، جڑا میرے بیت اللہ چ داخل ہو گیا امن چ داخل ہو گیا۔ تو جی تسی ویکھیا بوسا لین لگا کڈی بھیڑ ہے، ایتھے بس تے چلنے کا لوکی مکو مکی ہو جاندے نے، پراٹھ تیرے پیو دی تے بیت اللہ کا اجر اسود دا بوسا لین، کدی ویکھیا کوئی لڑدیاں نوں؟ دھکا بھی پہ گیا تے تاں بھی ڈر کوئی نہیں، کسے دا اج لگ گئی تاں بھی ڈر کوئی نہیں، کوئی تھلے آ گیا تاں بھی ڈر کوئی نہیں۔ سبحان، ایک قرآن کہہ رہے ہیں من دخلہ کان آمنا، جڑا کعبۃ اللہ چ چلا گیا امن چ چلا گیا، شیر بھی بکری تے حملہ نہیں کردا، بگیاڑ بھی بکری تے حملہ نہیں کردا، من دخلہ کان آمنا، جڑا بندہ کعبۃ اللہ چ چلا گیا امن چ داخل ہو گیا۔ کنے بندے جاندے نے اوتھے؟ لکھاں بندے، کروڑاں، ارباں بندے، لڑائی کوئی نہیں، جھگڑا کوئی نہیں، ڈاکے کوئی نہیں، چوریاں کوئی نہیں، بدماشیاں نہیں، مجال ہے کوئی میلی بچے بیبیاں نے، نوجوان بندے نے، نوجوان بیبیاں نے، کوئی کسے ملک دا ہے، کوئی کسے ملک دا ہے، کوئی کتوں آیا ہے، کوئی کتوں آیا ہے، مخلوط کٹھا طواف ہو رہے ہیں، دل چ میل آندی نہیں، جی آوے تو سمجھو ایمان ہی کوئی نہیں۔ پر کئی اتنے بھی جیباں کٹ لیندے ہیں۔ اللہ دعا کرو اللہ اپنے گھر کی زیارت نصیب فرمائے، اج کر کے نا بیت اللہ دلیل پڑھ لی، پتہ کی آندے نے یا اللہ اسی تو ماڑے ہاں تے تو تگڑا ہے نا،
رب نو تو بھی مانتے سن یا اللہ اسی تو ماڑے ہاں تے تو تا تگڑا ہے تے ادھر ایک بے ایمان تگڑا آیا بیٹھا ہی تے سانب لے انہوں جے بیت اللہ دی لوڑی تے سنبھال لے اللہ نے فکر ہی نہ کرو گھبراؤ نہ یا اللہ پھر کتوں فوج منگوائے گا ہن فوج آن لگی اللہ پاک نے نکیاں نکیاں چڑیاں نو آرڈر دے دیتا ابابیلاں نو اللہ نے حکم دے دیتا نی چڑیو اج میرے گھر نو بچان دی لوڑ پے گئی ہے آ جاؤ میدان تے چڑیاں زبان حال نال کہندیاں نے اللہ سونے ساڈا مقابلہ کن نال کرانا ہے اللہ دے چڑیو تہاڈا تے ہاتھیاں دا مقابلہ کیوں جی ہاتھی تے چڑی دا کوئی مقابلہ ہے ایڈی کو چڑی تے ہاتھی ایڈا 10-20 من دا ہاتھی تے چڑی پاد پادی یا اللہ ساڈے کو اصلیا کوئی نہیں وہ تب بقاعدہ مسلح ہو کے آئے نے ساڈے کو ہتھیار کوئی نہیں اللہ فرماندے نے نہیں چڑیو 3 کینکرے چک لو 3 روڑ چک لو ایک منہ چ پا لو 2 پونچیاں چ پھڑ لو یا اللہ انہاں کنکریاں نال انہاں پتھراں نال انہاں روڑاں نال کی بنے گا اللہ دے نے بنے نہ بنے اے تہاڈا وس نہیں تہاڈا کام ہے نکے نکے روڑ سٹ دینا تے میرا کام ہے بمب بنا دینا جدے والوں ڈاراں دیاں ڈاراں اڈ پئیاں سردار عبد المطلب پہاڑی تے چڑھ کے اپنے ساتھی نو لے کے ویکھدے نے جدے والوں چڑیاں دیاں ڈاراں اڈ پئیاں نے اگے اگے ایک فوجی راہ دسن والا پیچھے پیچھے پر کھلار کے چڑیاں دیاں قطاراں نے اے کہندا نال دے نو او جڑے جانور اڈے آندے نے اگے تک کدی ویکھے ہی نہیں تے ویندیاں اے جناب اپنے میزائل لے کے اپنا اسلحہ لے کے عرفات دے منات مزدلفے دے درمیان چ وادی محسب چ پہنچ گئے نا تے اے بھی تیاریاں پہ کردے نے اے محمود نامی ہاتھی او دے گل نو سنگل پا کے تے انج کر کے نیت کر لی اے سنگل بیت اللہ دے دوالے پا کے بیت اللہ نو جڑاں تو ہی کھیڑ دیاں گے عمارتی معاذ اللہ تباہ کر دیاں گے ایک بندہ تریا گیا نفیل نامی بندہ ابن حشام تے لکھیا نفیل نامی بندہ انج کر کے جا کے ہاتھی دا کن پھڑ کے آندا ہے اوے ہاتھیا ہوش نال سامنے بیت اللہ کتے بے ادب تے گستاخ نہ ہو جائیں سامنے بیت اللہ ہاتھی گوڈیاں نو آ دیندا ہے اے سوئے مار دے نے اے برچیاں مار دے نے زبان حال نال ہاتھی کہندا ہے مر جانا منظور ہے پر بیت اللہ والے بری نظر نال ویکھنا منظور نہیں اے پیچھے لے جان تے ہاتھی بھج پوے ادھر لے جان تے تر پوے ادھر لے جان تے تر پوے بیت اللہ والے منہ کرن ہاتھی گوڈیاں نو آ دے اینی دیر نو اللہ دیاں فوجاں بھی پہنچ گئیاں قرآن الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیر الابابی ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول ویندیاں چڑیاں پہنچ گئیاں ہن ذرا غور کریا جے 10 من دا ہاتھی 2.5-3 من دا اتے فوجی اے جناب ہاتھی دے اتے بیٹھا ہے تے چڑی چھٹاکیاں دپا دی یا پائیا دا ابابیل اینے کینکر سٹنا ہے اے کنا گوئے چھولے دی پھاڑ جڈا کینکر اللہ دے نے نشانہ پکا کے مار توں دے بندے نو تے ہاتھی نو چیر کے میں رکھ دیواں گا کیوں جی کوئی طاقت تے ہے نا دے کول
کئیاں نوں میزائل وجے تے مرے، کئی تھلے آ کے مر گئے، اپنے فوجیاں دے پیراں تھلے آ کے مر گئے۔ 60,000 دی فوج لمیاں چ جہنم اندر، 60,000 بندہ ایویں منٹاں سکنٹاں چی پار بولیا، کوئی بھی نہ بچیا تے محمود نامی ہاتھی بچیا۔ ابرا بے ایمان نس پیندا ہے، حبشے ویلے نس پیندا ہے، نسیا جا رہا ہے۔ ایک ابابیل اللہ نے فرمایا تو بھی یہ پیچھا کردا مگری اڈیا جیا، ایدا مگرا کردا جا، اے نجاشی دے دربار چ پہنچ گیا تے اے دے ہتھاں پیراں دیاں انگلاں دے پورے جھڑ گئے، ایویں ہو گیا جویں بوٹ ہوندا ہے تے آندا ہے گل سنان لگ پیا، آندا ہے پتہ نہیں کس طرفوں آئیاں، پتہ نہیں کس طرفوں آئیاں تے جانوراں دیاں ڈاراں ساڈا تخم اٹھاون کارن آگا کئی ہزاراں، پتہ نہیں ایڈے ایڈے جانور کتھوں آئے، انہاں نے بمب سٹے نے، سارے بندے مر گئے نے، میں ہی بچیاں۔ ایوٹاں ویکھدا ہے اللہ آندے نے مار نو بے ایمان نو پھیر، او ابابیل نے اتوں ماریا پتھر تے ابراوی جہنم وچ۔ پوری دنیا تے تم پہ گی کہ بیت اللہ دی شان ہے، ہن نگاہ اتھے لگی، اتھے ہی آخری پیغمبر ہوئے گا، ایڈی شان بیت اللہ دی۔ اے واقعہ ہویا ہے محرم وچ، آج جڑا پیچھے محرم نہیں گیا، اس واقعے تو 55 دن بعد جیٹھ مہینے دی پہلی تاریخ اگے آ رہا نا جیٹھ، ہوں چیتر ہے، چیتر تو اگے بساخ تو اگے جیٹھ، جیٹھ مہینے دی پہلی تاریخ، اپریل مہینے دی 22 تاریخ، آگے اپریل بھی آ رہے، ہوں مارچ اگے اپریل، جیٹھ مہینے دی پہلی تاریخ، اپریل دی 20 یا 22 تاریخ، 571 عیسوی، 571 سال ہو گئے نے عیسیٰ نبی نو پیدا ہوئے نو، 571 عیسوی، سوموار دا دن آ جڑا ربیع الاول ہے، اے دی 9 تاریخ، 9 بعد نے ود کٹ بھی لکھے، بہرحال جڑی معتبر گل ہے نا وہ 9 ہی، پتہ کیوں؟ ساڈے مولانا نے بڑی پیاری بات لکھی، کہنے جو 9 دا ہنسا ہے نا، 9 دا اے تبدیل ہی نہیں ہوتا، 9 دا پہاڑا پڑھ کے ویکھ لو، اے 9 دا 9 ہی رہے گا۔ مثلا 1 نایا نایا 2 نایا 18، 8 جمع 1 کنے بنے 9، 3 نایا 27، 7 جمع 2 کنے بنے 4 نایا 36، 6 جمع 4 کنے بنے 6 جمع 3 کنے بنے 5 نایا 45، شاہ جی کنے بنے 9 ہی نا، 4 جمع 5، 6 نایا 54، 5 جمع 4 کنے بنے 9 ہی نا، 9 نایا 81، 8 جمع 1 کنے بنے 9 ہی نا، اگے کی 8 نایا 72، 7 جمع 2 کنے بنے 9، تے 9 جمع 10 90 ہو گئے، تے 0 0 جمع 9 کنے بنے، یعنی کہ جتوں تک پڑھی جاؤ اے 9 دا 9 ہی رہے گا۔ اللہ نے اپنے محبوب نو دین ہی وہ دیتا ہے، تاریخ ہی وہ دیتی۔ اللہ اکبر، اللہ اس پیغمبر سے کروڑا رحمتہ نازل فرمایا ہے۔ بی بی آمنہ بیان کر دیا نے، صبح دا ویلا ہے، قاضی سلیمان منصور پوری دی قبر اللہ منور کرے، کہندے نے صبح دے 4:20 ہو چکے سن، مورخین نے کتنی محنت کی، سوموار دا دن 9 ربیع الاول، صبح دے 4:20 ہو چکے نے۔ سیدہ آمنہ فرماندیاں نے جیڑی رات سونے نے آنا سی، ایویں لگدا سی جویں آسمان دے ستارے ٹوٹ کے میرے گھر اندر آ جان گے۔
سہانا جا موسم، بڑا پیارا جا موسم، صبح دا ویلا ہے، صبح دا ویلا ہے، بانگاں دی مرغیاں دیاں بانگاں دا ویلا ہے۔ اللہ پاک نے اس سکی سڑی زمین نو بھاگ لائے، ساری دنیا دے سردار محمد پیدا فرما دیتے صلی اللہ علیہ وسلم۔ تفسیر عزیزی والا لکھدا ہے انج کر کے میرے نبی نے انگلی شہادت والی تاں چکی ہوئی ہے، ایویں لگدا ہے جویں اکو ہی اللہ دا اعلان کردا آ رہا ہے۔ آفت لکھوی رحمت اللہ علیہ تفسیر محمدی چ لکھدے نے بی بی آمنہ کہندیاں نے میں ویکھیا میرے بیٹے دے جسم اتے میل بھی کوئی نہیں لگی، بچیاں وانگو خون بھی کوئی نہیں لگا، کوئی غلاظت بھی کوئی نہیں لگی، آ جڑی ناپ مریدا ناڑے یہ بھی میں ویکھیا پہلا ہی کٹی ہوئی۔ حافظ ابن کثیر البدایع تے لکھدے نے ولد النبی مختونا مسرورا، اما جی کہندیاں نے حضرت عباس فرماندے نے نبی پاک پیدا ہوئے ختنے نال پیدا ہوئے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ لکھدے نے دادے نے ختنہ کیتا باہر کیب بالکل پاک بالکل صاف جسم میں، حافظ صاحب نے تے اتوں تک لکھ دیتا ہے میرے نبی دے جسم مکھیاں بھی نہیں سی بہندیاں، مچھر بھی پریشان نہیں سی کردا، بلکہ رب دے نبی جدوں کسے اسواری تے بہ جاندے سی اونی دیر تک او اسواری پیشاب بھی نہیں سی کردی، لد بھی نہیں سی کردی کسے مصطفیٰ تے چھٹا نہ پہ جان۔ حیوان بھی احترام کرن، حیوان اللہ اکبر اتنا قیمتی نبی۔ تو پتہ نا مدینے ایک دن رولا پی گیا، لوگ کہنے لگے فلانا اونٹ ہلکا ہو گیا، جب پج جاؤ پج جاؤ۔ ہوں اونٹ ایڈا وڈا جانور ہلکا ہو جائے تو کیویں روکیا جا سکتا ہے؟ اونجی اونٹ کو بیر جا ساڈا بابا سردار علی قربانی سے اونٹ لیا تو لیا ہی بڑا مشکل ہوتا ہے، اونٹ ذبح کرنے واسطے کتنی محنت۔ تے مدینے دا اونٹ ہلکا ہو گیا، لوگ کہنے لگے ادھر ادھر بھج جاؤ اونٹ ہلکا ہو گیا۔ کائنات دے سردار نبی نو کہنے لگے سونے او اونٹ ہلکا ہو گیا تے کتے تانوں تکلیف نہ دے پورا ہو جاؤ۔ اللہ دے رسول بیٹھے رہے، اونٹ آ کے نا میرے محمد نو سلام کرن دیا اپنی بولی چ کلام کرن دیا، اڑانا کی تینوں نے اڑا جویں اونٹ بولدا۔ اللہ نے اپنے محبوب نو دس دتا سونے اے گلاں کرن دیا۔ آپ فرماندے نے مینوں اونٹ نے دس دیتا ہے کہ مینوں گل کی ہلکا ہلکا کوئی نہیں ہویا، اونٹ نے مینوں دس دیتا ہے کہ مینوں آ تکلیف۔ آپ فرماندے دا مالک کون ہے؟ حضرت فلانا انصاری فلانا۔ آپ فرماندے نے یہ تو میرے کے شکایت پہ لاندا ہے بھی وہ سارا دن مینوں واہی جاندا تے پٹھے پاندا کوئی نہیں، کام بہتا لیندا ہے چارہ تھوڑا ڈالدا۔ حیوان بھی میرے مصطفیٰ دا مقام سمجھدے سن۔ اللہ سانو بھی سمجھن دی توفیق دے۔ دادے نو کہ دسیا دادے دیاں نظراں میرے محمد مائی آمنہ تے لگیاں، سردار عبد المطلب نے دسیا سردار جی مبارکاں ہون جی کادیاں مبارکاں، اللہ نے تواڈے موئے بیٹے عبداللہ دے کر چن ورگا بیٹا دتا ہے۔ دادا تے اگے اڈیکاں رکھی بیٹھا سی، اللہ ذو جلال دی قسمیں میں منبر تے بیٹھا ہاں، دادے نے تمہال نہیں پائی، جلوس نہیں کڈیا، دادے نے جناب چمٹا نہیں وجایا، ڈھولکی نہیں وجائی، آتش بازی نہیں کیتی، کی کیتا ہے؟ غور کر لے دوستا، نبی دی ملاتا تو بڑے چانل ملانا ہے نام، پر اوویں کر جویں نبی پاک نے دسیا ہے۔ سردار عبد المطلب آئے انج کر کے میرے محبوب انج کر کے چک لیا، گودی چک لیا تے کتنے لے کے گئے؟ بیت اللہ تے لے گئے۔ جالیت دادا ہونے تے دادا میرے مصطفیٰ نو بیت اللہ تے لے کے آئے تے تو پڑھیا لکھیا مولوی ہو کے مسیتاں چوں کڈ کے سڑکاں تے لے آنا ہے۔ فرق تے ذرا ویکھنا، اپنی امتیاز سے کرنا۔ دادے نے انج کر کے میرے مصطفیٰ نو چکیا ہے، کعبۃ اللہ چ لے جاندے نے، دعاواں ہو رہی نے، اللہ کے دعاواں پہ کردے نے، طواف ہو رہے نے، اللہ دے گھر دیاں زیارتاں ہو رہی نے، واپس لئی آ رہے نے، میرے محبوب دا نورانی جہا مکھڑا تکی جا رہے نے، ویکھی جا رہے نے، ایڈا سونا چہرہ، ایڈے سونے چہرے والا اللہ پاک نے پتر
پتر تا دے دیتا ہے سوچی جا رہے نے سونیاں دے نام بھی کچھ سونے ہونے چاہیے نے ایدا نام کی رکھاں کدی آندے نے عبد العزا رکھ دیاں عزا بت بڑا مشہور ہے کدی آندے نے حبر رکھ دیاں او بڑی شان والا بت ہے کدی آندا ہے حبر رکھ دیاں عبد الحبر رکھ دیاں عبد العزا رکھ دیاں عبد منات رکھ دیاں سوچ دے پینے سوچ دیاں اپنی نو کولے بہو کولے آ جاندے نے آندے نے نی آمنا ایڈا سونا جو اللہ پاک نے بیٹا دیتا ہے ایدا نام کی تجویز کیتا ہی سیدہ آمنہ کہندیاں نے میں بابا مینوں تے دسن والیاں نے پہلا ہی دس دتا ہی تیرے پتر جیا زمانے چ کوئی نہیں ایدا نام رکھنا وی تے احمد رکھ دیں مینوں تے بابا خواب چ کئی بار دسن والے آکھیا ہے تیرے پتر جیا جہان چ کوئی نہیں دادا دا بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دینا وا کڈے سونے نام نے اللہ سانو بھی سونے نام رکھن دی توفیق دی ابھی جی محمد رکھ بھی بھئی ہے نا کہ پتہ کہ امن دی جی آمد رکھ دی آمی پر ویس نہیں نام کدا تو پٹھا تا ڈنڈیا دادا دا بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دے وا اسمانہ تے میرے نبی دا نام احمد زمین تے محمد تراچ احمد سی انجیل تراچ محمد سی انجیل احمد اللہ اکبر اللہ دادے نے پوتے دا نام محمد رکھ دیتا صلی اللہ علیہ وسلم 7 کو دن گزر گئے دادا ایک دعوت کردا ہے خوشیاں پیاں ہوندیاں نے چاہ چڑے ہوئے نے میرے عبداللہ دے گھر اللہ نے چن ورگا بیٹا دے دیتا ہے اج تے عبداللہ دی یاد تازہ ہو گئی ہے اللہ پاک نے وہ لڑی لمبی کر دیتی ہے مکے دے چودھری کٹھے ہوئے بڑے بڑے سیانے بندے آئے بڑے بڑے چودھری آئے انج کر کے سامنے گوشت بھی پہ آئے روٹیاں بھی پیاں نے بوٹیاں بھی پیاں نے میرے نبی دے دادا جی نو کہندے نے سردار جی جڑا نواں پرونا آیا ہے او دا نام کی رکھیا جے سردار عبد المطلب فرماندے نے او چودھریوں میں او دا نام رکھیا ہے محمد اے محمد دا مانا سمجھدے سن صلی اللہ علیہ وسلم محمد دا مانا تعریف کیتا گیا اور جدی سارا جہان تعریف کرے جدی پڑھے تعریف کرن جدی ان پڑھ تعریف کرن جدے پاکستانی تعریف کرن جدے جناب ہندوستانی تعریف کرن مکے والے تعریف کرن عربی تعریف کرن اجمی تعریف کرن فرشتے تعریف کرن سارا جگ جدی تعریف کرے اور جدی تعریف آپ رب کرے اور کیا ہے محمد رب تعریفاں کرن لیا رب اور جدی تعریف رب کرے بندہ کون کر سکتا ہے محمد صلی اللہ علیہ وسلم سارے منہ جملہ پاک دا اچھا مانا سمجھتے سن محمد دا مانا تعریف کیتا گیا کہنے لگے سردار صاحب ساڈی سمجھ تو گل باہر ہے محمد تو ہوندا جدی علامے نان جدی چ نقصی کوئی نہ ہوئے کمزوری کوئی نہ ہوئے جڑا کسی نو گال ہی نہ کڈے جڑا کسی نو دکھ ہی نہ دے پریشان ہی نہ کرے تیرا پوتا کیویں ہو سکتا ہے محمد تے او ہوندا جدے چ نقص کوئی نہ ہوئے اللہ بابا جی نے بڑی پیاری بات لکھی آندے نے محمد دے چاچے تے بابے تے تائے 10 چاچے سن حضور دے 10 محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے دعوت تے کٹھے ہو کے بہندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی آیا جو عبداللہ دی بن نشانی آیا
کی اس لڑکے دا نام رکھیا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں او دا نام سونا محمد رکھایا صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے پکارے نبی جی دے دادا نو کہندے نے سارے ساڈے نزدیک تام اے اوکھا جے آئے محمد اے نا کی انوکھا جے آئے بابا جی ساڈی تا سمجھ تو ہی بارے مولانا کہندے نے دادے نے سنیا اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے یار کیڈا پیارا موسم ہوئے گا مکہ شہر محلہ جہاد تے جلسے تے آمنا دے لال دادے دے ہتھاں تے آ رہے دادے نے سنیا تے اندر صدائے دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے اور کہن لگے سب نو اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں دادا انج کر کے پوتے نو چک کے لے آندا چودھریاں دے سامنے لیا کے میرے مصطفیٰ نو کر دیندا ہے چودھریو ویکھو جے نام تانوں چنگا نہیں لگدا میں اپنے پوتے دا نام تبدیل کر دینا وا ذرا میرے پوتے دا مکھڑا تے تکو نا اللہ اکبر اللہ غور کری ذرا دوستا یا حسن محمد دے کیتے نظارے یا اللہ سانو اپنا سونا خواب ہی بخا دے ایڈا سونا پیغمبر جنہوں تو ریجا نال بنایا اللہ خواب ہی بخا دے امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری چ باب بنے اور حدیث پیش کی تھی آپ فرماندے نے من رانی فی المنام فقد رانی ان الشیطان لا یتمثل بی او فی صورتی آپ فرماندے نے جنہوں خواب وچ میری زیارت ہوئی نا انہوں میری زیارت ہوئے گی اللہ پاک نے میری تصویر اتے اتنے پہرے لا چھڑے نے شیطان میری تصویر بانی نہیں سکتا شیطان یہ تو کہہ سکتا بھی میں رب ہاں یہ نہیں کہہ سکتا میں محمد قاضی سلیمان منصور پوری نے ایک واقعہ لکھا رحمت اللہ العالمین کہندے نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ ستے ہوئے سن کہ ایک نور دا تخت بنیا تے تخت دے اوتے نا ایک رب بیٹھا ہے بن کے تے پتہ کی آندا ہے عبد القادر جیلانی میں تیرا رب تیرے تے راضی ہو گیا اج تو بعد تینوں نماز پڑھن دی لوڑ نہیں روزہ رکھن دی لوڑ نہیں زکات دین دی لوڑ نہیں جڑے کام میں نبیاں تے حرام کیتے سی نا تیرے لیے جائز کر دتے ہن پیر عبد القادر جیلانی سے نا ساڈے ورگے تے نہیں سی نا کو ہونے والا بندہ آندا انہاں نے امر ہو گیا کئی امر کئی امر لئی کھڑا ہے یہ بابے اور امر ہو گیا پتہ نہیں عمر کی شہ پیر صاحب سوچتے نا خواب آدھے نے نبیاں ولیاں نماز معافی ہوئی تو مینو کیویں ہو سکتی خواب چ پڑھتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من او شیطان سی تے بھج اٹھیا تخت چھڈ کے تے جاندے ایک تیر اور سٹو آندا ہے علم صحیح تے بچ گیا ہے نا علم صحیح نا تا بچ گیا پیر جیلانی فرماندے نے اس ظالمہ اجے بھی نہیں کھلونا علم نال کدو بچے مر تے بچان والے نے بچا لیا اب کئی مولویوں نے علم دا حیضہ ہو جاتا ہے میں بڑا بڑا مولوی تو کھا کے مولوی پیر جیلانی فرماندے نے ظالمہ اجے بھی نہیں کھلونا میں تو رب نو کسے دی وارا کھاندی نہیں موسیٰ پیغمبر کو پوچھ لیا وہ مکتی آئی حضرت جی تے تو وڈا کو تقریر ایک دن کی چھکے چھڑا دیتے ایسی بات کی کمالا کر چڑیا کیا تو بھی وڈا مولوی ہوگا موسیٰ علیہ السلام سوچ گئے نہیں مجھے وڈا کوئی نبی سی بھول گیا نا اللہ نے ایویں تڑ گیا تو بھی وڈا مولوی ہوگا چل ہوں 80 سال سفر کر اور کسی دی میں تو رب نو وارا ہی نہیں کھاندی پیر جیلانی فرماندے نے ظالمہ اجے بھی نہیں کھلونا
علم نال کدو بچہ اللہ نے بچایا؟ آپ فرماندے نے میری زیارت ہو جائے تے سمجھو محمد دی زیارت ہوئی صلی اللہ ہو. یہ چودھری ویکھ رہے ہیں مولانا کہندے نے اس نے محمد دے جا کیتے نظارے. بڑا مزہ آیا ہونا اللہ دی قسم. اس نے محمد دے جا کیتے نظارے کل کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے. سارا دا منہ ہی بند ہو گیا. آندے نے واقعی اے بچہ اس نام دے قابل ہے، اے دا نام محمد ہی ہونا چاہیے صلی اللہ علیہ وسلم. اللہ پاک نے جویں نبی پاک نو شان اچا دیتا ہے ایویں نام بھی اچا ہی دیتا ہے، مقام بھی اچا ہے تے نام بھی اچا ہے. دعا کر اللہ اپنے محبوب دے قیامت نو گوانڈ جگہ دے دے. باقی انشاءاللہ اگلے جو میں زندگی رہی تا آخر دعوانا الحمدللہ رب العالمین.